اگے حضرت یوسف علیہ السلام دیاں کوئی پنج کو قسطاں بھیجیاں سن، تو فیر فون تے فون آؤندے ہن پئے راتیں دے، جی اوہ تساں اوہ حضرت یوسف علیہ السلام دی قسط نہیں بھیجی۔ تے چلو فیر میں کہیا فیر بھیج دینے آں۔ تے آدم دی کوئی صورت لے کے اوہ دوزخ وچ نہ جاسی، شکل کرن خنزیر کفاراں، ایہہ پاک خدا فرماسی۔ تے شکل انساناں دوزخ اندر، تے مت کوئی پکڑ سٹیوے۔ ایہہ بے ادبی سردار نبی دی، سانوں روا نہ تھیوے۔ تے نقشہ سوہنا اور صورت سوہنی، ایہہ نبی پیارے والی۔ او کیوں اسی دوزخ اندر ڈالاں، تے امر کرے رب والی۔ کیوں اسی دوزخ اندر ڈالیے، امر کرے رب عالی۔ تے جس مومن دا نام محمد، او احمد بولیا جاسی، کیویں لحاظ اتاراں اس دا، ایہہ شرم خدا فرماسی۔ تے اتنا ادب اے پیار نبی دا، تے خالق دی سرکاروں، او لکھاں عاصی بخشش پاسن، ایہہ نام محمد پاروں۔ تے قدر نبی دا معلوم ہوسی، او جس دن رب وکھایا، خواب یوسف دا اوہ معلوم ہوسی، تے جد تخت بہایا۔ ایہہ خواب یوسف دا معلوم ہوسی، تے جد رب تخت بہایا۔ تے حکمت رب دی آئی، ایہہ بھائیاں دوس نہ کوئی، جو کوئی سخن بے ادبی کرسی، تے کافر ہوسی سوئی۔ تے ہر مومن ہر دوست تائیں، ایہہ پاک خدا ازماندا، جھل مصیبت درجے پاون، تے ورثہ کل نبیاں دا۔ تے سنو حقیقت جد کھوہ نیڑے، تے یوسف آہندا بھائیاں، چھم چھم ویکھ ملائک روون، تے دردوں صفاں بنائیاں۔ تے نہ رب اکھیں نال وکھاوے، تے جیویں تماشا ہویا ہیٹھ چھری دے او بکرے وانگوں، تے زور تگانے ڈھویا۔ تے جیویں خلیل چیخاں وچ ڈھویا، او کھلے در آسمانی، ویکھن عشق محبوباں والا، تے روون ملک نورانی۔ تے او ویلا غم درد یوسف دا، تے میتھیں ذکر نہ تھیندا ایات ایات افسوسوں، اے پھٹ گیا جگر زمیں دا، تے عبدل ستارہ معلوم اوسے نوں، او جیندے سر پر آئی، او کیا جانے او ذبح ہویاں نوں، تے جس تکبیر چلائی۔ تے نہ کوئی جمیا ہویا موڑن والا، تے امر مقدر تائیں، تاں وعد پاک سدیندا اے بندگیاں دا سائیں۔ تے کیا اس وقت یہودے تائیں او ترس دلے وچ آیا، رسا ڈال یوسف دی باہیں تے ڈھول مثال بنایا۔ یہودے دے دل وچ ترس آیا، حضرت یوسف دی بانہہ نوں رسا پا کے تے جس طرح ڈھول لمکائی دا اے، انج میں لمکاندا سی۔ تے بھائیاں کولوں آکھیا، جان وی دی تھلے، جان کیوں نہیں دیندا؟ بھائیاں نے کولوں تلوار نال رسا وڈھ دتا۔ تے اگے کی لکھدا عبدالستار؟ تے کھوہ دے کنڈے نوں ہتھ پاوے، رو کر ترلے لیندا، زور نال چھڑایا بھائیاں، اے راوی ذکر کریندا۔ تے کنڈا جدوں چھڑایا بھائیاں، او چپ یوسف نوں آئی، قبرے اندر جیویں عاجز، تے میت پکڑ اتار ٹکائی۔ تے ہتھ یوسف دے رسا پھڑیا، تے رو رو تلے چھڑیندا، او کٹ دتا تلواروں بھائیاں، او کیوں نیوں جاون دیندا۔ تے رہ گیا رسا ہتھ یہودے، او دردوں ہنجوں آئیاں، جس ویلے تلوار چلائی تے کولوں دوجیاں بھائیاں۔ تے ادھ کھوئے تک نہ پہنچیا نہ سی، تے رسا جد کٹیا سی، او نقرہ کاروں دی تفسیروں تے ایہو بیان ڈٹھا سی۔ او رب دی او جلد وحی نوں تے ملیا حکم ربانہ، پہنچ شتاب حبیب میرے تے، او تلے نہ جائے پانا۔ تے کر پرواز فرشتہ جلدی، او خدمت اندر آیا، اکھ چمکن دی او دیر نہ کیتی، تے اتنا زور لگایا۔ تے جیویں شتابی او ملیا ایسی اسماعیل نبی نوں، دنبہ حاضر کیتا جلدی تے گردن دھری چھری نوں۔ تے عبدالستارا رب توانا، اے غالب حق تعالیٰ، امر مقدر وعدہ اس دا، او کون آ ڈھاون والا۔ کشف الاسرار روایت تے ذکر فضیلت یاراں، جس یوسف دا اوئے جد کھوہ اندر تے نور دتا چمکارا۔ تے استقبال نبی دے کارن اس کھوہے دا پانی نیزہ بر اٹھ ملیا اگوں، او قدرت نال ربانی۔ تے 70,000 ملائک لے کر میکائیل بھی آیا۔ حضرت یوسف دی اے خدمت وچ امر خدا فرمایا۔ تے سب تھی اول پیش نبی دے او جبرائیل سلامی، نال شتابی او بھیجیا رب نے اے پاس حبیب گرامی۔ تے ادبوں جبرائیل یوسف نوں او گودی وچ بٹھایا، کھوہ وچ جھڑنا او یوسف تائیں تے کجھ نقصان نہ آیا۔ ایہدی اگلی قسط انشاءاللہ فیر پیش کراں گے۔